مومن دی بخشش واسطے باواز بلند صلوات پڑھو اللہ۔ درود ایک ایسی عبادت ہے، مالک کوئی ایسی عبادت ہے جہاں تو شریک ہوندہ ہوئی۔ ہاں میں شریک ہوندہ۔ مالک کو کیڑی عبادت ہے؟ آکھا تو ہی چوڑا تے درود پڑھ میں ہی پڑھ دا ہوں۔ اللہم صلی علی محمد وآلِ محمد۔ مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہ۔ نعرہ تکبیر، اللہ اکبر، خالق دا نام بلند ہے، سارے چو نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، یکزبا کے نعرہ حیدری، یا علی، علی دا نالیا ختم قرآن دا ثواب سارے چو حیدری، باواز بلند صلوات۔ اگر محسوس نہ کرو تو تسا تھوڑے تھوڑے اگا جاؤ کہ بعد آلے آنا لے تانگ نہ ہوں۔ دعا برائے ظہور امام زمانہ علیہ السلام۔ ماشاءاللہ ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائی فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عنا حتی تسکنہ ورزقتا و تمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ۔ بی بی دی عظمت تے سارے باواز بلند صلوات پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب اکشف کربی و کرب المومنین بے حق اخیک الحسن۔ یا باب الہوے یا قبر بنی ہاش یا سکاو سکینہ یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد بعد شہادت تہاڈی تے میں حق منگان کو گئی ہاں۔ کیڑے ٹائم دا بند پڑے نبیاں دے سلطان دی دھی میری معظمہ سین دکھے پاسے علی سین حسنین بھی پاک ماں بابے دی مزار تے آئی روندی روندی بابے دی زری تے بہ گئی رو کہنی بادشاہ
تے میں حق منگان کو گئیاں تعظیم کجا توڑے تخت اگے بہت کھلوتی رہیاں بے بے تردید تھی دے تحریر تحریر تے میں چھپ کر کے دے دی رہیاں اصحاب ریا تحریر او سند پڑے نمو میں ٹکڑے چیدی رہیاں نوکراں بی بی آدھی بابا حق نہ دیونا کدائی نہ رونا آواز آدھی بابا روے دیا گالے ہر 5 منٹ دے بعد آدھے زارا والوار تو مسئلے تو بھول گئی آواز آدھی بابا میں داتا بھولا نہ جوڑ نہیں بابا میں تعلیم غیر معلمہ بی بیا بابا میں حسنین دی پاک ماں نوکراں بی بیا دی بابا حق نہ دیونا کدائی نہ روا روے دیا گالے ہر 5 منٹ دے بعد زارا والوانیا تو مسئلے تو بھول گئی ہے بابا میں داتا بھولا نہ جوڑی نا او بابا میں تعلیم غیر معلمہ بی بیا مالک اللہ توڑے آنسو اپنے بارگاہ کو بولتے منظور فرما رہے محمد و آل محمد دے دکھاں دا صدقہ کر کے بانیان دی صفحے ازا بچھائے اپنے بارگاہ کو بولتے منظور فرما بھائی غلام حسین بھائی امداد بیرانا رشتہ داران دے نال آباد و شان فرما مالک اللہ اس گھر تے اپنی رحمتاں دا نزول عطا فرما اس گھر دے دکھ تکلیفاں دور فرما مالک اللہ محمد و آل محمد دا صدقہ کر کے بھائی غلام حسین دے بیراواں دے جوڑ سلامت فرما انہاں نوں دشمن دے شر تو محفوظ فرما حاسدین دے شر تو مولا محفوظ فرما مالک اللہ جتنے مومن بیمار ہیں بیمار کربلا دا صدقہ کر کے صحتاں درستی عطا فرما محمد و آل محمد دے دکھاں دا صدقہ کر کے مالک اللہ پاک سین دی خالی جھولی دا صدقہ کر کے بھائی امداد بھائی شبیر و بھائی منیر و حیاتی علی بیٹے عطا فرما سین رباب دی خالی جھولی دا صدقہ کر کے حیاتی علی پتر عطا فرما مولا پاک سین دے دکھے پاسے دا صدقہ کر کے میرے مولا حیاتی علی پتر عطا فرما مولا جنہ دے ان زندگیاں دراز فرما مولا ہر مومن آزادار وسیع رزق عطا فرما جتنے مومن بے روزگار ہیں اچھے روزگار عطا فرما مالک اللہ جتنے مومنین دے بیٹیاں نے امتحان دیتے ہیں مولا کامیابی فرما مولا ساڑی لکھاں تے کروڑاں دی ہی کو دعا ساڑے وارث حقیقی دا جل ظہور فرما انہاں دی زیارت دے قابل بنا باواز بلند صلوات کوئی لمبی چھوڑی گفتگو نہیں کرنی توڑے کو دعا لین دی خاطر برتے ویسے تو میں بانی ہاں ایک سراکی زبان دی ربائی توڑے گوش گزار کریں دا تو میں چیک کریں دا کہ تو سنان دے موڑ چاہیے جی اگر نہیں تو میں اتنے مسائب شروع کرنا خم غدیر دا میدان اے میں بزرگاں دے عقیدے کو سلام کریں نا انہاں کو دیکھ کے میں موضوع شروع کر کیتا
خمے غدیر دا میدان ٹنڈا تھائیاں ہوئیاں چٹیل میدان اچ مالک دی آواز ہے میرا پیارا محبوب جڑے اگاں گئے انہوں نے پیچھا بولا جڑے پیچھے انہوں نے نار اللہ منبر بنا ایک اعلان کر اگر تائیں وہ اعلان نہ کیتا تائیں میری رسالت دا کوئی کام نہ کیتا نبی نے علی بادشاہ دا ہاتھ بلند کیتا فرمایا من کن تو مولا ہو فہذا علی مولا نبی نے ہاتھ بلند کیتا شاعر نے منظر کشی کی تھی قلم چاہی سرائکی زبان جو ربائی شاعر نے قدر دے ہاتھ قضا دے ہاتھ جڑے بول سکتے انہوں واسطے قدر دے ہاتھ قضا دے ہاتھ شرم دے ہاتھ حیا دے ہاتھ جڑے بول سکتے میں بلانا قدر دے ہاتھ قضا دے ہاتھ شرم دے ہاتھ حیا دے ہاتھ عجیب منظر قوم تے سرور نبی دے ہاتھ خدا دے جیو میں نو کروں میں وعد پڑھتا قدر دے ہاتھ قضا دے ہاتھ شرم دے ہاتھ حیا دے ہاتھ عجیب منظر قوم تے سرور نبی دے ہاتھ خدا دے ہاتھ فتوہ نہ لوائے علی ید اللہ ہے نا علی عین اللہ ہے نا علی لسان اللہ ہے نا علی وجہ اللہ ہے نا لطائی دادا پیا قدر دے ہاتھ قضا دے ہاتھ شرم دے ہاتھ حیا دے ہاتھ عجیب منظر قوم تے سرور نبی دے ہاتھ خدا دے اٹھا کھانے بخن بخن مولا مبارکاں مدینے آئے مکر مکرو جہاں ساڑھے ویچ بھی مکرو ہے شاہ نے وقت ربائی لکھی اردو زبان اور ادائی اقرار خون پہ کر کے زبانیں بدل گئی اقرار خون پہ کر کے زبانیں بدل گئیں بدلی نماز اور اذانیں جڑے بول سکتے جڑے چوپیں انہاں کو بلاون دی خاطر انہاں کو عبادت جرلاون دی خاطر میں ولا پڑھدا اقرار خون پہ کر کے زبانیں بدل گئیں بدلی نماز اور اذانیں بدل گئی دین دار دین فروش بنے بیٹھے نظیر اسلام تو وہی ہے دکانیں بدل حیدری دی آواز زیادہ ہے یا علی دی تھوڑی یک زبان کے حیدری علی دا نام لیا پریشان نہ ہویا کرو اور بسم اللہ باواز بلند صلوات ٹھیک ہے صفحہ ٹھیک رہ گیا اچھا مہربانی میرے پیارے بھائی مولا دے منظور نظر ذاکر قبلہ نواب عرب ڈنڈو صاحب دے فرزند اور میرے بہت ہی پیارے بھائی بہت ہی اچھا پڑھنا لے میں انہوں کو دعا لین دی خاطر دو چار جملے توڑی نظر کریں دو اتھوں تبرکن ایک جملہ مسائب دا حاج دے موقع تے جڑے علی علی بیٹھے ہو مولا دے کول چھویں سرکار دے کول بھائی صحابی ہے مولا این سال بڑے حاجی ہیں معصوم فرمایا حاجی نہیں راشی مولا پہ رکھن دی جا نہیں تساں دیو راشے حاجی نہیں مولا دسو دسئی معصوم دا دست امامت اٹھا ان دی اکھاں تو پھیرا
ملاکہ ہون دے ایویں ڈٹھس بھائی وقار جلدی نال منہ پاسے تے مولا کیا میں حجت خدا میں جاندا او انہاں کو دسا کیا ڈٹھئی مولا دسن والی ہوئے تے دساں مولا فرمایا میں حجت خدا دا پیا دسا مولا کچھ جانور ہیں جڑے قابل احترام ہیں یہ تے کوئی باندر دی شکل کوئی ریچھ دی شکل کوئی خنزیر دی شکل مولا صفا مروہ چ بھجے نہیں معصوم ہے بھجیں ٹنڈا نہیں کرائیاں دمبے زبا نہیں کیتے مولا کیتے مولا وقت انہاں جرم کیڑا ہے معصوم فرمایا اے جڑے کعبے دے چوگردوں بھج دے ودیں طواف کریں دے ودیں انہاں دے دل دے صرف میرے ڈالی علی دا بغض ہے جڑا علی اتنی عظمت دا مالک ہے اس سے علی کو بچاون دی خاطر بی بی بطول زخمی تھی بابے دے ٹور ونجن دے بعد میری سین 75 یا 90 دی زندہ رہی کتنے 75 یا 90 دی اس علاقے دے شریف واسیو بابے دے ٹور ونجن دے بعد میری سین سکھی نہیں رہی ایو جیاں مصیبتاں ایو جے ظلم تھین میری سین سجے ہتھ نال تسبیح نہیں پڑھ سکتی این واسطے تا میری سین بابے دی مزار تے آ کے بہ گئی ہے رو کیانی بابا ہو میرا نبیان دا سلطان بابا قبری چو بیرات دھی دی حالت دیکھ بابا جڑے میں تے دکھ آئین اگر پہاڑا تے آمنا ریزہ تھی ونجنا بابا اگر چٹے دین تے آمنا کالیاں راتیں تبدیل تھی ونجنا بات شریفو میری سین دو پترہ کو نال لا کے جناب معظمہ سین درباری چاہیے آدن کیوں آئی ہیں بی بی آنی ماں اپنا حق لین آئی ہیں اس علاقے دے شریف واسیو او کائنات دی مالک سین آئی بی بی اس وجہ تو گئی ہے جو کائنات دھیاں دا حق نہ کھادا ونجے جتنے بزرگ ہو یا جوان دھیاں دا حق نہ کھادا کر دھیاں نمانی رکھی ہوں دی کوئی پیو کہیں دھی دا کھا گنے وقت رشتہ داراں شادیاں فنکشنہ دے بھائی وقار دھی کو پوچھے نا جو تیرے بابے تک کو حق کیوں نہیں دیتا حصہ کیوں نہیں دیتا او تا دے دین میں آپ نہیں لیا بی بی کھا میرے بابے دا لکھا یا دیو یادن کوئی لکھی ہوئی تحریر میری پاک سین نے پردے چو بابے دا لکھا ہویا سند پیش کی تیئے ایک ملون کرسی تو اٹھائے بے شمار دلانت ان سنن دے پرزے کی تین میری سین باندھی مٹی تبہ گی پرزے چامنے شروع کی تین مظلوم حسین نال ماند نال جوانے شروع بے بیانی لال لور نال دیکھ ٹکڑے کیویں چلی دیں تین کربلا اوکے جاؤنے با شریفو میری سین درباری چولی بابے دے گام میں میری سین دین رویا رات رویا مسلمانہ دا وفد کٹھا تھی کہ علی بادشاہ دے در تھے انہا دکل بار کیتا علی بادشاہ بہ رہے
فرمایا دساؤ کیا گھنن آئے ہوئے؟ آدھن یا علی بی بی بطول کو آکھو بابے کو رون دیں وقت مقرر کرے یا دین کو روے اسا رات کو رام کروں، اگر رات کو روے اسا دین کو رام کروں۔ علی بادشاہ دی داڑھی ہنجوان نال پس گئی، رو کے فرمائے ظالموں روندی تا اپنے بابے کو ہیں۔ اے ٹر گئے میرا امام ٹر گئے شمعون یہودی دے کول ہیں، کنڈے کھڑکائی مولا تساں میری در تے؟ امام فرمائے سوالی بن کے آیا شمعون جڑی اگے دین دی مزدوری کریں دا بھی نا تیرے باغ کو پانی لیں دا بھی جڑے تو پیسے نے غربائی تقسیم کریں دا بھی آج تو بعد علی تیری دین رات مزدوری کرے سی اندی اجرتیو کچھ منگدا تو چاہویں تبتول بابے کو تیرے باغ چلو لوے۔ بھائی شریفو ادھی راتی میری سین سب تو پہلا امام بارگاہ بیت الحوض میرے مولا علی بنایا، رومی نبی دی تھی کہیں کون بابے کو۔ بھائی شریفو ایک دیوار جو علی بادشاہ بی بی بطول کو نال لے کے ٹرے اجاں کچھ فاصلے تے کھڑے ہیں تے رک گئے، بی بیاں دی یا علی ٹرتے کیوں نہیں؟ آکھیا یادگار محمد اول جنو جڑی جات بے کہ تو بابے کو رون دیا میں مسلمانہ بحال آ رہی تھی جیو پہ بس انتظار ختم۔ اس علاقے دے شریف واسیو ایک تو مستر کیا کرا بی بی دا آخری ویلا کوئی بندہ دنیا تو ٹرن لگے بے وقار و وصیت کریں گا، پتران کو وصیت، بیراواں کو وصیت، پیو ماں کو وصیت۔ بھائی شریفو میرے سینہ کھیائے لے میرا آخری ویلا ہے، میرے کولوں باؤ میری چند وصیتاں سن گنو۔ کوئی بندہ اس علاقے دے شریف واسے دنیا تو ٹورے پہلے کیڑا کام کریں گے؟ جواب دیو، اعلان کریں دے جنازے دا اعلان کریں دے بی بی آنی یا علی میرے جنازے دا اعلان نہ کرائے، بی بی آنی یا علی میرے جنازے تے پردہ بنائے۔ وہ اس علاقے دے شریف واسیو تیرے رون واسطے لفظاں اے او میری سینے جائے حج نہیں کیتا، میں نے تے سوال کرو کیوں نہیں کیتا؟ اس علاقے دے شریف واسیو جیڑے وڈے گھاتی پردہ دار مستور ہوئے جے ارام بنے چہرے تو نقاب لہاؤنا پوندائے، غیرہ تالیوں میں کو منبار دی قسمیں جاندہ پردہ حج تو افضل ای سے دیا دیا چھتری بازارہ چلو دیا آدھے مسلمانہ چادر دیا تو آدھے نبی دیا دیا ہے، آوازہ دی چادر دیا اگلے مورد والا دے سو۔ جی بسم اللہ نوکران انتظار ختم، علامہ صاحبی آگئے اور مختصر کریں نا۔ بی بی آنی یا علی میرا تابوت بنائے، یا علی میری قبر دا ایک نشان نہ بناویں چالی بناویں۔ آواز آنی یا علی میں مسلمانہ دی ڈری ہویا، آواز آنی یا علی میری قبر تے قرآن پڑھائے۔ بھائی کیسے اساں قرآن پڑھ دیں مغفرت واسطے،
بخشش واسطے جنانی سوانے حیات نا قرآن ہوئے انہاں کو قرآن دی کیڑی لوڑی اللہ گواہ قرآن بہانائی علی کبر دا پارا لے لے متا مسلمان سمجھے کبر کلیے غیرت علی غسل تو پہلے علی بی بی آکھے یا علی جدہ غسل دیوائے تو سب پردے دے نال کھڑائے آواز انی بطول پردے دے نالوں کھڑو آندہ مقصد بی بی آنی یا علی میں جان دیا جلے تو سب پردے دے نالوں کھلو سو میری دھیاں کول ناسے آواز انی میں چاہ دیا میرے دکھ میری دھیاں نہ دیکھے اگر میری دیا میرے دکھ لٹھے مرا تو پہلے مر ویسے یا علی میں کدھیاں دے سامنے مارا نے جی ہوتا ہے آواز نہیں یا علی میں ٹری میں دیا بھائی جان غسل کفن ملا جنازہ تیار ہو گیا میں تے کوئی گھر دے چار جنازے دسے نا تا ممبر پیا چھڑے نا غیرت تالیوں میں کو ممبر دی قسمی بڑے گھر دا بھائی کیسر جنازہ وے رش زیادہ ہوں دے چھوٹے گھر دا جنازہ وے رش تھوڑا ہوں دے سلطان الانبیاء دا جنازہ 7 آدمی بی بی بطول دا جنازہ 9 آدمی حسن امیر دا جنازہ حویلی چو بہرن ایک موڑ مڑین علی بادشاہ فرمینا حسن امیر مادہ جنازہ رکھ چھوڑو جنازے تلے بچی کونے آواز آنی بابا جان میری آلیہ بھینے آواز آنی میں علی دی غیرت برداشت نہیں کریں دی جو میری تھی بہراون غیرت علی بادشاہ کو اکھو یا علی اپنا شہر ادھی رات ویلا ہے بھرائی موجود ہے سارتے چادری رب جانے ہو کیا جاویلا یزید دربار بی بی رو رو کیا دی آمات میں دی اور میں اجڑی دے تیرے نال نہ بول نہ پودا تو میرے طرز کلام جی بسم اللہ نو کرم بھائی تو معافی مانگ کے حکمین بھی پڑھ دا غیرت تالیوں میری سین رجرونی ہے یزید و محاتب ہوگی میری سین وین کی تا مدہ تو سمجھے او میں ماں گو دربار وچوں وال ویسا اے فداک نہیں میرے ویر دا خونے مر ویسا بچن نہ دیسا ای واسطے پائیں او ہاتھ کریاں نہ لوگا تو من ویسا بی بی آنی باغی نہیں اور کٹھے سجدے وچ یہ خون چھپا جاتا اگر بنت علی کی بازار کے ہر موڑ پہ تقریر نہ ہوتی